ایران نے امریکہ دے نال مذاکرات لئی اپنی نویں تجویز پاکستانی ثالثاں نوں بھجوا دتیاں نیں۔ ایرانی میڈیا دے مطابق ایران نے نویں تجویز پاکستان نوں گزشتہ روز بھجوائی اے۔ ترجمان ایرانی وزارت خارجہ اسماعیل بقائی دا کہنا اے کہ ایران امریکہ مذاکرات وچ پاکستان باضابطہ ثالث اے۔ مذاکرات دے انعقاد دا فیصلہ ہوندا اے تاں باضابطہ آگاہ کراں گے۔ اسے حوالے نال سانوں لائن تے جوائن کیتا اے ڈاکٹر مسرت امین، ماہر بین الاقوامی امور نیں۔ بہت شکریہ ڈاکٹر صاحب تہاڈے وقت دا۔ ایہہ تسیں خبر تے ظاہر اے تہاڈی نظر توں وی گزری ہوئے گی کہ ایران نے اپنی نویں تجویز جیہڑی اوہ پاکستان ثالث نوں بھجوا دتی۔ اس بارے تسیں کی کہو گے؟ بہت شکریہ۔ بالکل، ایران بہت پہلے توں ایہدے تے کم کر رہیا اے تے ہن اوہناں نے ظاہر اے، اگر نیگوشی ایشن چلنے نیں تے اوہناں نے اپنی تجویز بھجوائی اے تے اوہناں دا مقصد ایہی اے کہ Iran is ready for negotiation. Basically Iran چاہ رہیا اے کہ گل بات دے تھرو، کیونکہ لیجیٹیمیٹ، الٹیمیٹلی ایران the right ہے کہ سٹریٹ آف ہارمز توں جیہڑا اپنا اوہ اگر اوہناں نے ٹول لینا ہے یا جو وی پلین جیہڑے شپ گزردے نیں تے اوہ کسے صورت وچ وی ایہدے تے گیو اپ نہیں کرن گے۔ تے اوہناں نے تجویز بھجوا دتی، اگوں دیکھو ہن کی کردے نیں۔ لیکن امریکہ جیہڑا ہے، امریکہ بہت جیہڑا ہے ایہدے تے ورک آؤٹ کر رہیا سی بہت پہلے توں۔ مینوں نہیں لگدا کہ امریکہ ایہدے تے متفق ہوئے گا۔ ایہہ میری پرسنل اوپینین ہے، میرا اینالیسس سمجھ لو یا جو وی، مینوں نہیں نظر آندا کہ امریکہ ایہدے تے متفق ہوئے گا کہ کسے صورت وی، کیونکہ دو ایسیاں چیزاں نیں جنہاں تے امریکہ کمپرومائز اوہناں نے کرنا ہی نہیں۔ اک ہے کہ سٹریٹ آف ہارمز اور دوسرا ایران دا جیہڑا نیوکلیئر جیہڑا ویپنز تیار کرن دا ہے، اوہدے رائٹ ہے، اوہدے تے بالکل نہیں کرنا۔ لیکن ایران فیر اوہدے تے ایہہ وی کر رہیا ہے، ایران بڑا سمارٹلی پلے کر رہیا ہے۔ اوہناں نے اک تے تجویز اپنی بھیج تی سی کہ اسیں ایہدے نیگوشی ایشن واسطے ریڈی ہاں کہ let's talk about it. اور دوسری طرف اوہ ایہہ وی میسج دے رہے نیں کہ we are fully prepared for war، کہ اسیں جنگ واسطے وی تیار ہاں۔ یعنی کہ ایران کوئی اپنا سرنڈر کرن دا یا ایہہ اوہناں دا کوئی ارادہ نہیں، اوہناں نے کہیا لاسٹ اسیں فائٹ کراں گے۔ تے دیکھو ہن ایہہ جی ڈاکٹر صاحبہ، امریکہ دی طرفوں صدر ڈونلڈ ٹرمپ جیہڑے نیں اک پاسے کہندے نیں جنگ دے وچ توسیع وی کر دتی، لیکن دوسرے پاسے اجے تک ناکہ بندی وی جاری اے۔ مذاکرات دے وچ جیہڑا اے اوہناں نے جوہری ہتھیار تے کہیا اے کہ اسیں بالکل وی کمپرومائز نہیں کراں گے، ایران نے ایہہ کہیا اے۔ لیکن صدر ٹرمپ جیہڑے نیں اوہ ایہہ کہہ رہے نیں کہ اسیں اس چیز نوں کدی وی جیہڑا اے اوہ قبول نہیں کراں گے کہ ایران جوہری ہتھیار رکھے۔ اس بارے تسیں کی کہو گے؟ دیکھو، امریکہ، بہت سارے لوگ جیہڑا نا پریزیڈنٹ ٹرمپ نوں کہہ رہے سی کہ سمجھداری دا مظاہرہ نہیں کر رہے، تیز نہیں۔ اوہناں نے دیکھو کتنا سمارٹلی پلے کیتا ہے کہ کانگریس کولوں اوہناں نے اپروو کروانا سی کہ جنگ کر رہے آں، پیسے لینے سارا بجٹ دا، کہ اوہ تہانوں پتہ ہے کہ اوتھوں اپروول لئے بغیر اوہ نہیں کر سکدے سی۔ 60 دن توں بعد جیہڑا ہے اوہ ختم ہو گیا۔ ہن اوہناں نوں کوئی ضرورت نہیں کہ اگر دوبارہ اوہ جنگ شروع کرنا چاہن تے اوہناں نوں کوئی ضرورت نہیں کہ اوہ اپروول لین۔ کتنا سمارٹلی اوہناں نے پلے کیتا۔ تے ہن اگر اوہ اس آپریشن دا کوئی نواں نام وی رکھ دین گے تے اوہنوں کہن گے کہ ساڈی اوہ جسٹیفائی کرن گے۔ اسے وجہ نال اوہناں نے بلاکیڈ کیتا ہویا سی، بلاکیڈ نہیں چھڈیا، سیز فائر کر کے سی، اوہ پریپیئر کر رہے سی، اس ٹائم نوں وی پاس کر رہے سی جیہڑا 60 ڈیز دا سی۔ دوسرا اوہنی پریپریشن جیہڑی ہے وار دی، نئے سرے توں اوہناں دی بیسز جیہڑیاں مڈل ایسٹ وچ تباہ ہوئیاں، اوہناں نئے سٹریٹجی اوہ بنا رہے سی۔ تے اسرائیل دے جیہڑے انٹرسیپٹر سی، تہانوں پتہ بیٹریاں دا سارا ایہہ ڈیفنس جتنے ویپنز یوز ہوندے نیں، تے انٹرسیپٹر اوہناں نوں ٹائم چاہیدا ہوندا بیٹریز نوں ریچارج کرن واسطے، تے اوہ ہن اوہناں نے سارا اوہ کر لیا ہویا۔ تے ایہہ تے اک ڈھونگ سی۔ اور دوسری گل ہے کہ دنیا نوں دکھان واسطے کہ پوری دنیا دیکھو، یورپ وچوں کوئی ایسا ملک نہیں سی جیہڑا تیار سی امریکہ the help کرن لئی۔ پریکٹیکلی نیٹو سارا اوہناں نے کنی دفعہ کہیا۔ تے ایہہ ہن سارا اوہناں نے ٹائم بائی کیتا سی، اوہناں نوں دکھان واسطے اوہناں نے نیگوشی ایشن شروع کیتے سی، جنہاں تے اوہناں نے کدی کمپرومائز نہیں سی کرنا۔ تے نیوکلیئر تے تے ایہناں دی پہلے ہی گل بات ہو چکی سی۔ نیوکلیئر تے تے ایران جدوں ایہناں دی بات چیت ہو رہی سی، اوہ تے پہلے ہی ایران نے کہہ دتا سی کہ ٹھیک ہے، اسیں ایہدے کنڈیشن، قریب قریب سی ایہہ ایگریمنٹ دے۔ لیکن اس توں بعد دیکھو کہ بات چیت دے دوران ہی ایہناں نے جدوں جون وچ اٹیک کیتا ہے لاسٹ ٹائم، فیبروری میرا خیال ہے، ہاں، جون وچ کیتا سی۔ تے اوہ اینا سیریس نہیں، اوہ چاہ رہے ہیں ونس فار آل کہ اوہ کہندے کہ ایہناں نوں بس ہن اٹیک کرن گے۔ ایہہ ساریاں اوہناں دی اک ٹیکٹکس سی جیہڑیاں اوہناں نے یوز کیتیاں ایران دے اگینسٹ۔ جی ڈاکٹر صاحبہ، ایران امریکہ جنگ دے دوران عالمی منڈی وچ تیل دیاں قیمتاں کدی ودھ رہیاں نیں، کدی گھٹ رہیاں نیں۔ اس دے خطے تے ظاہر ہے بہت برے اثرات پے رہے نیں، لیکن میرا سوال ہے کہ پاکستان ورگے ملک تے عالمی سیاسی تے معیشت تے کی اثر پئے گا؟ ایہہ دیکھو، ایہہ پوری دنیا دی جیہڑی اکانومی ہے نا، اوہ پوری دنیا دی اکانومی ریسیشن جائے گی۔ ایہہ نہیں کہ صرف ایہہ اپنا خطہ جیہڑا ہے ساؤتھ ایشیا ہے، کیونکہ دیکھو، آئل انرجی جیہڑی ہے نا، ساری ڈیپینڈ کردی ہے۔ تسی ویکھو کہ جیہڑی تہاڈی انڈسٹری چلدی ہے، تہاڈی مشینری چلدی ہے، تہاڈے ویپنز، ایوری تھنگ جیہڑی ہے اوہ انرجی توں ہوندی ہے۔ تے جد اوہ انرجی ہی رک جائے گی جنگ دے دوران، جنہاں ممالک چ ہوندی، مڈل ایسٹ چ زیادہ تیل پیدا ہوندا ہے، اس توں بعد دیکھ لو ایران ہے، تے اگر ایتھے ہی جنگ لگے گی، ایہناں چیزاں اوہ سپلائی نہیں ہو سکی تے پوری دنیا تے ایہدا امپیکٹ پئے گا۔ تے اگے جیہڑی صورتحال ہے اوہ بہت خطرناک ہوئے گی۔ ایہدے تے فوڈ سیکیورٹی تے اثر پئے گا، کلائمیٹ تے بہت زیادہ اثر پئے گا۔ لوک آلریڈی جیہڑے اینی تکلیف وچ رہ رہے نیں، پاورٹی لائن دا اپنا ریجن جیہڑا ساؤتھ ایشیا ہے، تے پہلے ہی اینا پاورٹی، دیکھو انڈیا چ دیکھو، پاکستان چ دیکھو، پاورٹی لائن توں تھلے لوک رہ رہے نیں۔ تے مزید غربت بڑھے گی دنیا تے، پوری دنیا تے ایہدا اثر ہوئے گا، انفلیشن ہوئے گی اور لوکاں واسطے پریشانیاں بڑھن گیاں۔ ایہہ بہت اک جیہڑی صورتحال ہے، چیلنجنگ آ رہی ہے اور خطرناک صورتحال ہے۔ اکانومی دے حوالے نال میں گل کر رہی ہاں، فوڈ سیکیورٹی دے حوالے نال میں گل کر رہی ہاں۔ جی، بہت شکریہ ڈاکٹر مسرت امین صاحبہ تہاڈا، تہاڈے وقت دا۔